منگدی گزر جانی آخر ہے چنگی جمن دی گزر جانی آخر ہے بہتر کے نو سجا کے گزارو ہے چنگی جمن دی گزر جانی آخر ہے بہتر کے سجا کے گزارو جے چوندے ہو گزرے حیاتی مثالی جے چوندے ہو گزرے حیاتی مثالی اینو ناوے آقا دلا کے گزارو یہ چوندے ہو گزرے حیات مثالی اینو ناوے آقا دلا کے گزارو مدینے چغل اونا سلامی جنانو ملی مصطفیٰ دی غلام مدینے چ خلدی اونا سلامی جنانو ملی کسے نال ہووے نہ بن دیت نہ سہی کسے نال ہووے نہ بن دیت نہ سہی نبی نال اپنی بنا کے گزارو کسے نال ہووے نہ بن دیت نہ سہی نبی نال اپنی بنا کے گزارو کسے نال ہووے نہ بن دیت نہ سہی اور حیاتی گزارے دس کلا سلیقہ بھئی حیاتی گزار تسک لو سلیقہ نبی دی غلامی دا ہے طریقہ نبی دی غلامی دا ہے اے طریقہ جے چوندے ہو گزرے زمانے تو چنگی جے چوندے ہو گزرے زمانے تو چنگی تے درے مصطفیٰ تے جا کے گزارو جے چوندے ہو گزرے حیاتی مثالی جے چوندے ہو گزرے زمانے تو چنگی درِ مصطفیٰ اُتھے جا کے گزارو اور محرم دی پردے دارو نے رون دا ویلا کوئی بھاوے مننے تے بھاوے نہ مننے کوئی بھاوے مننے تے بھاوے نہ مننے حشر وچ پکارن گے سارے تے سارے حشر وچ پکارن گے سارے تے سارے جویں قبر وچ آ کے لج پال کیتی ایویں آقا پل تو
ਤੋਂ ਵੀ ਆ ਕੇ ਗੁਜ਼ਾਰੋ, ਜਿਵੇਂ ਕਬਰ ਵਿੱਚ ਆ ਕੇ ਲਜ ਪਾਲ ਕੀਤੀ, ਐਵੇਂ ਆ ਕਪੁਰ ਕੇ ਗੁਜ਼ਾਰੋ, ਜਿਵੇਂ ਕਬਰ ਵਿੱਚ ਆ ਕੇ ਲਜ ਪਾਲ ਕੀਤੀ, ਐਵੇਂ ਆ ਕਪੁਰ ਕੇ ਗੁਜ਼ਾਰੋ, ਹੈ ਚੰਗੀ ਜਮਨ ਦੇ ਗੁਜ਼ਰ ਜਾਣੀ ਆਖਿਰ। ਉਹ ਸਿਰਫ ਦੋ ਅਸ਼ਾਰ।